محسن تیرے ساتھ تھے، محسن۔ صحافیوں میں تقسیم نامنظور، صحافیوں میں تقسیم نامنظور۔ نگران سرکار ولوں قلم مزدوراں دے معاشی قتل دیاں پالیسیاں دے خلاف احتجاجاں دا سلسلہ جاری اے۔ اک پاسے شہر شہر آزادیِ صحافت کانفرنساں ہو رہیاں نیں تے دوجے بنے لاہور پریس کلب چ پنجاب سرکار دے ظالمانہ اقدامات دی نندیا کردیاں دھرنے دتے جا رہے۔ صحافی آگوآں دا آکھنا اے کہ مرتضیٰ سولنگی ہوری ہون یا پنجاب دی نگران سرکار، دوواں نے صحافیاں نال دشمنی دا ثبوت دتا۔ یہ ایک بہت بڑا اسکیم ہے جو کھلے عام کیا جا رہا ہے، دھڑلے کے ساتھ کر رہے ہیں اور محسن نقوی صاحب کر رہے ہیں، ایک میڈیا کے ہیڈ ہیں، انہیں نہیں کرنا چاہیے ایسے۔ بہرحال ان کی اپنی شخصیت اس کے ساتھ کھل کر سامنے آئی ہے، تو مجھے تو ان کی جو آنے والے دن ہیں وہ تو اچھے نہیں لگتے۔ نہ خود کسی مشکل میں پڑیں اور نہ ہی ہم بھی چاہتے ہیں کہ ہم بھی کسی مشکل میں نہ پڑیں، لیکن اگر ہمیں مجبور کیا جائے گا تو پھر اپنے حق کے لیے ہم ہر حد تک جائیں گے۔ میں سمجھتا ہوں کہ وزیر اعلیٰ کو چاہیے کہ وہ ضرور اس نکتے کے اوپر غور کریں کہ ہمیں جرنلسٹ کاز کے اوپر کسی قسم کا کمپرومائز کرنے کے لیے تیار ہے، ہم نے اپنی کمیونٹی میں تقسیم قبول کرنے کے لیے تیار نہیں ہے۔ اب آپ نے جو ہمارے دراڑ ڈالنے کی کوشش کی ہے، اب یہ ادارہ آپ کے ساتھ ٹھیک کبھی نہیں ہوگا، یہ آپ کو میں بتانے لگا ہوں۔ آپ کے اور میں دوسرے آپ کے ادارے کے جو لوگ ہیں، سٹی 42، 24، روہی، یہ سب کے سب آن بورڈ ہیں، استعفے لے کے جیب میں پھرتے ہیں۔ جیہڑیاں اخباراں سرکار دی بولی چ گل نہیں کردیاں یا اشتہاراں لئی مونہوں منگیاں کمیشن نہیں دیندیاں، اوہناں دے سرکاری اشتہار روکن دے نال نال دھمکیاں وی دتیاں جاندیاں نیں۔ ان حالات میں آپ کا اشتہار بند ہو گئے، خوشنود صاحب کے اشتہار بند ہو گئے، تو میں سمجھتا ہوں کہ یہ ڈس کریڈٹ نہیں، یہی تو کریڈٹ ہے۔ کم از کم پاکستان میں کوئی تاریخ لکھے تو یہ تو لکھے نا کہ کچھ لوگ تھے جنہوں نے سچ کی قیمت دی تھی۔ تو ویسے تو اشتہار آپ کا کوئی آپ کو بھیک میں نہیں دے گا، کسی سالے میں اتنی اوقات نہیں ہے۔ آپ جو مانگ رہے ہیں، آپ اپنا حق مانگ رہے ہیں، اور آپ وہ حق کے پیچھے سینکڑوں ورکرز کا حق شامل ہے۔ ڈی جی پنجاب ہووے یا پی I D اسلام آباد ہووے، معاملات کمیشن دے نیں۔ سچ کہنا، سچ بولنا تے اگلی گل اے، اوہ تے اس توں بعد دا عمل اے۔ بنیادی چیز ایہہ وے کہ اسی اوہ لوک ہاں جیہڑے ایہناں لوکاں دا ایہہ مطالبات پورے کرنے توں قاصر ہاں۔ میں کہاں سے دوں تمہیں 45 فیصد؟ میں نے تو زندگی میں دلالی نہیں سیکھی، اور مجھے یہ بھی پتا ہے کہ مدثر اقبال بٹ نے اور ان سارے اخباروں نے جن کے اشتہار بند ہیں، انہوں نے دلہ گیری نہیں سیکھی۔ قلم مزدوراں دی قیادت دا آکھنا اے کہ اسی ہر محاذ اتے اپنے حقاں دی جنگ لڑاں گے، کیوں جے جت ہمیشہ سچ دی ہوندی اے۔